ہاں جی، تے welcome back حسن لائیو ٹی وی تے۔ امید کردا کہ تسی ٹھیک ہووو گے۔ سب نالوں پہلاں تے اج جمعہ، تے تہانوں جمعہ مبارک ہووے۔ تے اج دا ولاگ کرنے آں سٹارٹ۔ آہ چیک کرو، ایہہ گونگلو ای گونگلو ویکھو۔ اینج جیویں گونگلوآں دا نا بدل پیا ہووے، بارش ہوئی اے گونگلوآں دی۔ چیک کرو۔ تے اونج جیہڑے مارکیٹ چ گونگلو لبھدے پئے نیں، اوہ لبھدے نیں 40-50 روپے کلو۔ تے ایتھے چیک کرو تسی، اینج وی گونگلوآں دا کوئی بدل نہیں پیا، کوئی سراٹا نہیں پیا۔ ویکھو پوری دی پوری پیلی دے وچ۔ چیک کرو۔ تے سانوں فری دے وچ لبھدے نیں تے سانوں ایہناں دی قدر کوئی نہیں ہے۔ تے ایہہ میل ویکھو گونگلوآں دا، پوری دی پوری پیلی دے وچ گونگلو ای گونگلو نیں۔ چیک کرو۔ تے ایہہ تے ایہناں دا سیزن اے، تے لبھدے پئے نیں ہر پاسوں، تے تاں ایہناں دی جیہڑی پرائس اے نا، اوہ 40-50 روپے کلو وے۔ تے اگوں تھوڑا جیہا ہور اک دو بدل پے گیا، تے فیر ایہہ ای گونگلو جیہڑے نیں، ایہہ 70-80، 70-80، 100 تیکر نا وی جانے نیں کلو گونگلو۔ تے چیک کرو ساڈے کول ماشاءاللہ ویکھو کنے گونگلو نیں۔ ایہہ وی اک دو بدل پیا تے ایہہ وی کھان والے نہیں رہنے، ایہہ وی فیر ایز اے بیں دے طور تے استعمال ہونے نیں۔ اج دھپ ماشاءاللہ جیہڑی اے نا، بڑے کمال دی لگی اے۔ چیک کرو تے اک اک بوٹا جیہڑا نا چمکدا پیا، ہرا بوٹا، کیونکہ دھپ لگی اے۔ کوئی تقریباً کوئی 7 توں 8 دن ایسے لنگھے نیں کہ دھپ لگی ہوئی نہیں اے ماسا وی۔ تے اج دھپ لگی اے، کل وی دھپ لگی سی پر اونج دی نہیں لگی اے۔ تے اج دھپ جیہڑی اوہ ماشاءاللہ کمال دی لگی اے۔ تے لما پین دی چس آؤن ڈئی اے، دھپ سیکن دی چس آؤن ڈئی اے۔ تھوڑی دیر دھپ سیکنے آں تے فیر اللہ خیر رکھی تے چلنے آں نہان۔ تے فیر نہا کے تے اللہ خیر رکھی تے جمعہ پڑھیے۔ دھپ چیک کرو ماشاءاللہ، ٹائم جیہڑا ہو گیا تقریباً کوئی 12، 12:30 دا۔ تے ہن مٹھی جیہی دھپ سیکیے تے دھپ سیک کے تے اگاں نہائیے تے چلیے اللہ خیر رکھی جمعہ پڑھن۔ ڈیرے توں آئے آں تے ویکھو اتا تے محمد آ گئے نیں نانکے توں۔ اتا، محمد، محمد، ہائے کرو۔ بائے نہیں، ہائے۔ تے اوہ تاں اتا۔ اتا، ادھر آؤ۔ لو جی، ایہہ اتا تے ایہہ محمد، ایہہ آ گئے نیں۔ اتا۔ چا۔ لو جی، 8 ہو گیا وے تے ٹائم چیک کرو کنا ہو گیا وے۔ ٹائم 1 وج کے تے 19 منٹ ہو گئے نیں تے 2 وجے ساڈے ایتھے جمعہ جیہڑا اے اوہ جمعے دی جماعت سٹارٹ ہو جاندی اے۔ تے چیک کرو، اتھے ایڈیٹنگ ہون ڈئی اے کیونکہ لائٹ گئی سی۔ تے تہانوں پتہ دھپ سیکن گیا ہاں میں، تے دھپ کافی کمال دی لگی اے۔ جمعہ اوتل سٹارٹ ہو گیا، 1 وج کے تے 20 منٹ the time ہو گیا وے۔ تے ویڈیو ایڈٹ ہون ڈئی اے، ویڈیو ایڈٹ ہووے گی تے فیر انشاءاللہ تعالیٰ کوشش ایہہ کرنی اے کہ ویڈیو اپلوڈنگ تے لا کے، ایڈٹ ہون توں بعد اپلوڈ کر کے تے فیر انشاءاللہ تعالیٰ نہا کے تے جمعہ پڑھن جاواں گے۔ تے ٹائم ہو گیا وے، 1 وج کے تے 19 منٹ ہوئے نیں تے انشاءاللہ تعالیٰ امید اے کہ میں نا انشاءاللہ 1 وج کے تے کوئی تقریباً کوئی 35 یا فیر 37 منٹاں تے انشاءاللہ جیہڑا نا اوہ مسجد چ ٹر جاواں گے انشاءاللہ۔ ہجے میں نہانا وی اے تے ایسے لئی کم بڑی تیزی دے نال جیہڑا نا اوہ ہون ڈیا وے۔ تے انشاءاللہ جمعہ لازمی پڑھنا اے، جو مرضی ہوئے۔ انشاءاللہ نہا کے تے ہن انشاءاللہ جمعے دی تیاری کرنے آں۔ ویڈیو اللہ کیتا اپلوڈ ہو گئی اے تے اوہ ویڈیو ایڈٹ ہو گئی، ہن انشاءاللہ اپلوڈ کرن لگا میں انشاءاللہ۔ لو جی مترو، نہا نہو لیا وے تے ہن پان لگے آں کپڑے تے ملنے آں تہانوں کپڑے پا کے۔ چیک کریو، جادو چیک کریو۔ لو جی، چیک کرو، تیار ہو گئے آں۔ ایہہ سی ساڈا جادو۔ تے چیک کرو، تیار ہو گئے آں ماشاءاللہ۔ تے ایہہ اوہی سوٹ اے جیہڑا کل ویاہ تے پا گئے ہاں، آؤندیاں سار ای لاہ چھڈیا سی۔ تے ہن اللہ کیتا تے ایہہ سوٹ پا لیا وے۔ ہن پڑھنے آں، سنتاں پڑھنے آں گھر تے چلنے آں مسجد چ۔ ٹائم جیہڑا اوہ تقریباً ہو گیا وے کوئی 40 منٹ، 2 وج کے 40 منٹ تے 20 منٹ ہے نیں۔ سکون دے نال سنتاں پڑھنے آں تے چلنے آں مسجد چ۔ لو جی، اسی تیار ہو گئے آں تے چلنے آں جمعہ پڑھن، اللہ خیر رکھی۔ تے ماشاءاللہ اج دھپ بڑی سوہنی لگی اے، نہا دھو لیا، چلنے آں جمعہ پڑھن۔ ہاں جی تے مترو، جمعہ پڑھ لیا خیر و خیریت دے نال، جمعہ پڑھ کے آئے آں تے ہن کھان لگے آں روٹی۔ سلام پڑھ کے تے ہن دعا ہون ڈئی اے، میں دعا توں پہلاں ای آ گیا کیونکہ قبرستان دعا منگن وی جانا۔ ہن روٹی کھانے آں، روٹی کھا کے تے فیر چلنے آں قبرستان دعا منگن۔ لو جی، روٹی کھا لئی اے تے ہن اسی چلے آں سبزی لین تے نال معاذ وی اے۔ معاذ اج نہاتا اے۔ لو جی، روٹی کھا لئی اے تے قبرستان توں دعا منگ آئے آں۔ تے سبزی لیا دتی اے، راتیں سبزی جو پکانی اوہ وی لیا دتی اے۔ تے ہن اسیں بالکل ویہلے ویہلے آں۔ تے ہن اللہ کیتا عصر دا جیہڑا ٹائم اے اوہ ہو گیا وے۔ تے ساڈے استاد اتا وی جیہڑے نیں اوہ اٹھ پئے نیں۔ تے ہن اللہ کیتا تھوڑی دیر اسیں دھپ چ بہنے آں تے فیر عصر the time ہو جاندا، فیر عصر پڑھنے آں تے فیر انشاءاللہ، انشاءاللہ نہر دا پروگرام بندا پیا کہ نہر تے جا کے تے گول گپے کھادے جان۔ اتا، گول گپے کھانے آ؟ ہاں۔ ایہہ استاد ہوری نیں اپنا محمد کھیڈن لگا کیوبز لے کے۔ کیوبز ایہناں نوں آکھدے نیں، محمد، اس کو کیا کہتے ہیں؟ کیا؟ گھر۔ ایہدے نال گھر بندے نیں تے چوہدری صاحب گھر بنان لگے نیں۔ تے یہ گھر بن، یہ گھر بن۔ جی، جی۔ ایہہ نا، ایہہ وے محمد دا سٹڈی روم۔ محمد ایتھے بہہ کے پڑھدا اے، ساریاں کتاباں دا مطالعہ اوہناں کیتا وے۔ تے ایہہ چیک کرو، ایہہ اتے ایہدے کھڈونے وغیرہ وی سارے پئے نیں۔ تے ایہہ کتاباں دا چوہدری صاحب مطالعہ وغیرہ کردے نیں۔ ایہہ ایہناں دا نا سٹڈی روم اے سارا، چیک کرو۔ ایہہ ویکھو، پھل بوٹے ایہہ وی لگے نیں۔ تے ایدھر چوہدری صاحب جیہڑے نیں اوہ سٹڈی وغیرہ کردے نیں۔ لو جی، اتا ہوری تے اسیں چلے آں نہر تے گول گپے کھان، تے ایہہ وی ساڈے نال ای دوویں ہون گے۔ ویہنے آں بھلا موٹر سائیکل ایتھے ای اے کہ نہیں۔ جی اسیں چلے آں نہر تے، تے نہر تے جان توں پہلاں گڈی دھوچی جان ڈئی اے۔ ہن تے جیہڑی گڈی نہر دے وچ وار کے دھوندے تے اوہ صحیح نہیں سی۔ لو جی، اسیں ٹر پئے آں گول گپے کھان۔ محمد، کیا کھانے جا رہے ہو؟ ہاں، گول گپے۔ گپے نہیں، گول گپے۔ گول گپے کھان چلے آں اسیں۔ تے ایہہ آ گئی ساڈی نہر، تے ایس پاسے وے ساڈا پنڈ، تے ایہہ وے اپنی نہر، نویں نہر۔ کیا آ گیا؟ یہ نہر۔ نہر آ گئی۔ ان کو بتاؤ کہ یہ نہر ہے۔ ہاں، یہ نہر۔ یہ نہر ہے ہماری، اس کو کہتے ہیں نئی نہر۔ تو جو گول گپے لگتے ہیں، جیہڑے گول گپے لگدے نیں، اوہ لگدے نیں اگلی نہر تے، جیہنوں آہندے نیں پرانی نہر، اوہ وی تہانوں چیک کروانے آں۔ دو نہراں ساڈے کول ای نیں۔ لو جی، ایہہ وے پرانی نہر، اللہ خیر رکھے۔ تے ایہہ پرانی نہر اے۔ تے اج تاں ساڈے نال آئے نیں، محمد آیا، اعجاز آیا تے ادھر شیری آ گیا۔ تے ایہہ ماشاءاللہ پرانی نہر اے۔ تے ادھر کتے دا کم چیک کرو۔ ایہہ پرانی نہر اے، ایہہ صرف پورے دے پورے سال دے وچ نا صرف 2 مہینے نہر بند ہوندی اے۔ 2 مہینے ہوندی اے، صرف 2 مہینے پورے سال دے بند ہوندی اے۔ تے جیہڑی ساڈے آلی نہر اے، نویں نہر، اوہ 6 مہینے بند رہندی اے، 6 مہینے چالو رہندی اے۔ تے ایس ٹائم ایہہ 2 مہینے جیہڑے نا بند رہندی اے، دسمبر دا مہینہ، 12واں مہینہ تے پہلا مہینہ۔ تے اسیں اوتل گول گپے آکھ جیہڑے نیں، اوتل گول گپے ساڈے لگن ڈئے نیں۔ تے اسیں ہن ایتھے ذرا منڈیاں نوں لے کے آئے آں تے اللہ خیر رکھے۔ تے دو کتے ہو گئے نیں، ویکھو۔ ایہہ بڑی پرانی نہر اے۔ ایہہ جیہڑا پل اے نا، ایہہ تیار کیتا سی گوریاں ای، انگریزاں دے دور دا پل اے۔ ایہہ بنیا اے، اتے لکھیا گیا جی۔ ہاں، ایہہ تقریباً 1900 تے ہورے کوئی 40 دے اگے پچھے ایہہ پل بنیا وے، ایہہ بڑا پرانا پل اے۔ ایہہ ساڈی ہوش توں وی پہلاں، ساڈے ابیاں دی ہوش توں وی پہلاں دا نا ایہہ پل بنیا وے۔ لو جی، گول گپے لگ گئے نیں۔ تے محمد وی کھان ڈیا، تے شیری وی کھان ڈیا، اعجاز وی کھان ڈیا، تے گول گپے اللہ کیتا لگ گئے۔ ایہہ پراں نہر اے اس پاسے۔ لو جی، گول گپے کھا لئے نیں تے گول گپے ویکھو پیک وی کروا لئے نیں۔ تے ہن اپنا نویں نہر تے جا کے نا اپنی نہر تے، تے اوتھے ایہناں نوں چھڈنے آں تے بھج بھج لین ہاں کنا کو بھجدے نیں۔ تے تہانوں نویں نہر تے جا کے نا تے ایہناں دے نظارے چیک کروانے آں۔ ایہہ وے اپنا ساڈی نویں نہر تے ایہہ جیہڑا روڈ اے نا، ایہہ وے تہانوں پتہ ہونا اے، ایئرپورٹ آلا پل اے تے اوہ ایدھرلی سائیڈ تے کھوتی پل اے۔ لاسٹ ولاگ جیہڑا اوہ ایتھے اپلوڈ کیتا سی، ایتھے شوٹ کیتا سی، تہانوں پتہ ہونا وے، فراز نال سی۔ تے ایہہ وے ساڈی ایتھے گیند ٹلا کھیڈنے آں، گیند ٹلا کھیڈنے آں۔ تے اوتل چیک کرو، ایہہ جیہڑی اے نا جگہ بہت ای پرسکون تے ٹوٹلی نیچرل جگہ۔ کوئی وی ساڈا پروہنا آؤندا نا تے اوہ پہلاں ایہہ آہندا کہ نویں نہر تے لے کے چلو سانوں۔ تے ایہہ ویکھو بہترین قسم دی، 6 مہینے چلدی اے تے 6 مہینے بند رہندی اے۔ گرمیاں پوریاں ایہنے چلنا، اسیں ایتھے آ کے نہانا نہونا تے اپنا ٹھنڈ دے وچ بند ہو جاندی اے۔ ایہہ 12واں مہینہ وے، ایہہ پہلا مہینہ وے تے ایہہ ایس ٹائم بند اے فل۔ تے ایس پاسے جیہڑا نا اوہ ساڈا پنڈ اے تے ایدھرلی سائیڈ تے گوریاں وے تے اپنا شاہ بلاک وغیرہ سارے پنڈ ایدھر نیں۔ تے تہانوں اوہ نہر وکھائی سی جیہڑی، اوہ وے اپنا پرانی نہر۔ ایہہ وے نویں نہر۔ ایہہ دوویں نہراں جیہڑیاں نیں اوتھوں جا نکلدیاں نیں ہیڈ مرالے۔ ایہو جیہی جگہ تے بندہ آوے تے فوٹوآں نہ کھچے تے ایسا پاسیبل نہیں ہے۔ تے فوٹو وی شوٹ کافی زیادہ ہو گیا، بہترین قسم دا، VIP قسم دا ہو گیا۔ تے شاماں پین ڈے پئیاں نیں تے ہن چلنے آں، کیونکہ ٹھنڈ ودھن ڈئی اے۔ چیک کرو، ٹھنڈ جیہڑی اوہ ودھن ڈئی اے۔ تے ایہہ چوہدری صاحب دا اگے ای گلا خراب اے، اونج گول گپے وی ایہناں کھا لئے نیں۔ تے محمد دی وی جیہڑی نوزی اے اوہ وگن ڈے پئی اے۔ تے ہن چلیے انشاءاللہ، تھوڑا ای میں ٹائم رہ گیا، ویکھو سورج ڈبن دے وچ۔ تے ہن اللہ کیتا چلنے آں گھر تے جا کے وضو کر کے تے مغرب دی نماز انشاءاللہ پڑھنے آں۔ لو جی، ایہہ ترکی دی لان لگے نیں ڈونکی تے ویکھو ہن چڑھیا جاندا کہ نہیں۔ چلو اتنا اوپر چڑھو۔ ہاں، ادھر ہی چڑھ گئے نیں اتاں۔ اوپر جس طرح جانا اے جاؤ، نہیں جانا، اتنا نہیں چڑھیا جاندا۔ چلو، ایہہ ساڈا ڈونکر اے بھا جی، ایہدا بوٹ چیک کرو تسی۔ ایہہ انج نہر دے وچ، پانی دے وچ وڑ گیا ہویا۔ آئیو اوتھے۔ محمد، اوپر چڑھو۔ ایہہ جیہڑی اے نا، ایہہ سلوپ، ایہہ بڑی نا اپنا ترچھی جیہی، انج کر کے تے نہیں چڑھیا جاندا اے۔ محمد، چڑھو، اوپر چڑھو۔ لو جی، جہاز وی آ گیا وے۔ جہاز کڈا سوہنا پیا لگن ڈیا وے، ماشاءاللہ۔ جہاز بڑا سوہنا لگن ڈیا وے۔ چیک کرو، اتے دھپ پین ڈئی اوہدی، تے چیک کرو کڈا سوہنا لگن ڈیا وے۔ خیری جاؤ تے خیری آؤ۔ تے اسی ہورے کدوں وچ بہنا، سانوں نہیں پتہ۔ دل تے بڑا کردا وچ بہن تے، پر کوئی ثواب وی نہیں بندا اے۔ لو جی، کھیڈ کھوڈ کے، گول گپے کھا کے، فوٹوآں کھچ کے تے ہن چلے آں اسی اپنا پنڈ۔ نال ای پنڈ اے ساڈا تے اسی چلے آں پنڈ۔ تے اللہ کیتا ہن جا کے تے مغرب دی نماز پڑھنی۔ تے عطا نے اپنے بوٹ جیہڑے نیں اوہ گلے کر لئے نیں۔ جیہڑی سانوں جدوں پنڈوں نکلے ہاں، اودوں سانوں پتہ سی کہ ایہنے کوئی نہ کوئی بھیڑا کم کرنا اے۔ تے ایہنے اپنے بوٹ جیہڑے نیں اوہ انج ای نہر دے وچ بوٹاں سمیت ای ٹر گیا۔ ہاں جی، تے مترو، اج دا ولاگ کرنے آں ایتھے ای اینڈ۔ مغرب دی نماز پڑھ کے آ گئے آں تے ہن کرن لگے آں فیر ایڈیٹنگ سٹارٹ۔ ایہہ وی ولاگ ایڈٹ کر کے اپلوڈ کرنا اے۔ تے امید کرنے آں کہ اج دا ولاگ تہانوں پسند آیا ہوئے گا۔ ولاگ پسند آیا تے اگے شیئر کرو، ویڈیو نوں لائک کرو، چینل نوں سبسکرائب لازمی کرو۔ ملنے آں تہانوں انشاءاللہ نیکسٹ ولاگ تے۔ رب راکھا۔